سبحان اللہ دی داتا ہوئے صبح پرسی تے شام پرسی حلال امتی نبی دا احمد درود پرسی سلام پرسی قبلہ نمی روبئی موٹا گھوٹ فریدہ دے ہر چوٹ دی بئی گالے ہر رنگ دے نوٹ دی بئی گالے ہے پاری کوٹ دیکھو تو دی بئی گالے قبلہ غیرت میں جو سنی میں نداد دیسی میں سکھانی آیا نمی روبئی میرے مرشد کاظمی لجپال کیا فرمائے اللہ پاک دی نظر چی کچھ نہیں لوگوں پانے شکل تے صورت چندر ہوئے ایک ہی قولی او صدا مول نہیں ہے تورا کرون دے نال دولت مند ہوئے علم دے پڑھیا نہیں راضی رب ہوگا تورا پاس کی تیج جو بند ہوئے شاہ مرشد کاظمی آدھا ربی اسن پسند کردہ جیڑا سونے محمد نو پسند سیدات دلیو عیسیٰ کا بکر سونی سکتے تے دادی دے سکتے یولا ڈاکٹر صاحب دی نظر ہوئے ایک گل پیر بلے شاہ سیندی فرمیندہ پیا تے کلام سنیندہ پیا پیر بلے شاہ سیندہ انتقال منگالالی دیوار ہویا گرہا لوگ نے اعتراض کیتا ہوئے اللہ کا ولی تے مرے منگل پیر بلے شاہ سیندہ کفر پھار تے یٹھی بیٹھے وہ کراری دا پترہ وہ شکری دا پترہ وہ بابھر دا پترہ اسا منگل نہیں مردے اسا جمعرات مر پوسوں عاشق کیا فرمائے پاس دی ملا ہکو الف کافی اتھا ان پن ال بل اول بول کیا جتھا ساد فراق دے بج گھری ملا اٹھا تھن تھن تھل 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 کا جتھے میمی ہرگا وش گئی ملا اٹھا کون کون کیڑے کیڑے کون کون کا پیر بلے شاہ جتھا رب راضی اٹھا جمعہ خمیر تے چھڑ چھڑ کا نبی دے غلاموں میں مرزا پردہ پیاں فرمیش دے بلال سے فرمائے حضور ہوں